سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ بچڑا قرار دتے جایا بطول دا ہے، نانے دے نقشے والا جانی رسول دا ہے، نانے دے نقشے والا جانی رسول دا ہے۔ خود ہی نبی نے رکھیا جس دا ہے نام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور ایتاں دی لوڑی دے وے جھولا جھولا وے زارا، دودھ وی جنہاں نو وضو کر کے پیلا وے زارا، دودھ وی جنہاں نو وضو کر کے پیلا وے زارا۔ کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھاں، کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور حسن و حسین ابو بکر عمر نو پیارے، سارے صحابہ کو لٹے وظیفے بارے، سارے صحابہ کو لٹے وظیفے بارے۔ ہس ہس قبول کیتے تحفے تمام لکھاں، ہس ہس قبول کیتے تحفے تمام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور پھلا تو سونے جڑے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے۔ قاتل تے نام لکھا برا انجام لکھا، قاتل تے نام لکھا برا انجام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا، کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا۔ سر تے اٹھائے سارے دکڑے علام لکھا، سر تے اٹھائے سارے دکڑے علام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور کٹ کے 72 باویں مائیاں نہ باہر آئیاں، خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں، خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں۔ بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا، بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ سائیں دے نواب
لکھاں صبح تے شام لکھاں